کریمہ دے اندر میں تساں احباب دے سامنے پاک پیغمبر علیہ السلام دے دوسرے خلیفہ آپ دے سسر آپ دے پیارے صحابی آپ دی مراد آپ صلی اللہ علیہ وسلم دی زبانوں جنت دی بشارت پانے والے 22 لاکھ مربع میل تو اسلام دا جھنڈا لہرا دینے والے جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت دا میں انشاءاللہ تذکرہ کراں گا۔ اللہ دے ہاں شہید دا بہت بڑا مقام اور مرتبہ ہے، اور شہادت دے مختلف درجے نے۔ سب تو اعلیٰ شہید وہ ہے جو اسلام دی خاطر اللہ دی راہ دے اندر ماریا جائے تو پاک پیغمبر علیہ السلام نے فرمایا شہید دے جسم دا خون دا قطرہ زمین تے گردا ہے، اللہ اس دے سارے گناہاں نو معاف فرما دیندا ہے۔ اور ایک کوئی وجہ ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ دے اگے درخواست کر دے نے، دعا فرمایا کر دے، تے دعا دے اندر آپ نے 2 چیزاں منگیاں۔ ایک تے اللہ مینوں شہادت دی موت دے تے موت بھی میرے سونے محمد دے شہر مدینے دی دے دے۔ 2 ہی چیزاں منگیاں، موت بھی آئے تے نبی پاک دے شہر اندر، اور آئے بھی تے شہادت دی موت آ جائے۔ محبوب دے شہر دی موت کیوں مانگ رہے نے؟ میرے اور تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ مدینے دے اندر فوت ہو جائے، مدینے دے اندر جو آدمی فوت ہو جاندہ ہے، قیامت والے دن میں محمد اللہ دے دربار اندر ان دی سفارش کر دیا گا۔ تے جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی خواہش تے تمنا کیے کہ اللہ مینوں موت بھی دے تے شہادت دی تے دے بھی اپنے نبی دے پیارے شہر مدینے دے اندر۔ تے اللہ رب العالمین نے جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیاں اے دعاواں قبول فرما لیاں۔ آندے نے اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک۔ اللہ مینوں موت آئے تے شہادت دی موت آئے تے اللہ موت بھی تیرے نبی
نبی دے شہر اندر آ جائے۔ اللہ پاک نے جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیاں دعاواں نو قبول فرما لے آئے۔ اللہ پاک نے میرے تے تواڈے محبوب پیغمبر دے اس پیارے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو اسلام دے اندر آگے بڑا اونچا مرتبہ عطا فرمایا ہے۔ حضرات بڑا درجہ اللہ نے حضرت عمر نو عطا فرمایا ہے۔ میرے محبوب پیغمبر دے پیارے ساتھی امیر المؤمنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ او خوش نصیب انسان نے جنہ دا محل جنت دے اندر میرے محمد صلی اللہ علیہ وسلم اپنی اکھاں نال ویکھے آئے۔ آقا فرماندے نے میں خواب اندر کی دیکھنا اللہ مینوں اپنی جنت دی سیر کروا رہے ہیں۔ میں جنت دی سیر کر دیا مینوں ایک محل نظر آیا، محل بڑا خوبصورت ہے تے میں پوچھنا اے محل کیندا ہے؟ مینوں دسیا جاندا ہے اے محل تواڈے پیارے عمر فاروق دا ہے۔ آقا فرماندے نے پھر میرا دل کیتا میں اپنے عمر دے محل وچ داخل ہو جاواں، اپنے عمر دے محل اندر۔ آقا فرماندے نے میرا دل کیتا